انعام و اکرام دا دن، جس وقت بندہ مزدوری تے جاندہ ہے، مزدوری کرن واسطے مالک دے نال طے ہو جاندی مزدوری، لیکن جس وقت مالک کا کم ہو گیا مکمل، مالک دے ذہن دے مطابق، مالک دی سوچ دے مطابق، مالک کے خیالات کے تصورات کے مطابق انسان محنت کر کے مزدوری کر کے مالک کو راضی کر لیتا ہے، مالک خوش ہو گئی ہے، مالک آخری دن آخر یار آج تو مانگنا میرے کو انعام مانگے، آج تو میں خوش کر چھوڑے، میرا دل راضی باغ و بہار ہو گئی ہے، آج تو میرے کو انعام مانگنا تے انعام دینا چاہنا۔ تو نبی دے غلام اسی طرح دے نال جنہاں رب دا بندہ مزدوری کر کے تراویاں پڑھ دے، اللہ اکبر، روزے رکھ دے، قرآن کی تلاوتاں کریں دے، محنت مشقت اٹھا کے تکالیف برداشت کرتے، دھوپ چھاں برداشت کر کے رات کو جگراتے کٹ کے اللہ اکبر نبی دے غلام مزدوری کر رہی ہے، رب دی مزدوری کر رہی ہے، رب دی بارگاہ دے اندر اللہ اکبر محنت کر رہی ہے کہ انشاءاللہ میرا مالک راضی ہو جاوے، میرا خالق راضی ہو جاوے، میرا پیدا کرنے والا رحیم تے کریم مولا راضی ہو جاوے۔ اور نبی دے غلاموں رمضان المبارک کا چند نظر آیا اور اس بندے نے اللہ اکبر تیاری کر لی، تصور کر لیا کہ آج رب نو راضی کرنا ہے، رب کو ایک راضی کرنا ہے کہ رب العالمین راضی ہو جاوے، رب العالمین اعلان فرماوے رضی اللہ عنہم ورضوا عنہ، اے میرا بندہ میں تیرے سے راضی ہاں، تو میں رب دی رضا دے راضی ہو جا۔ ذوق نال کہہ دو سبحان اللہ۔ اللہ اکبر نبی دے غلام جس وقت بندہ محنت کر کے مشقت اٹھا کے تکالیف اٹھا کے بھوک برداشت کر دے، پیاس برداشت کر دے، اللہ اکبر ور آویندے عید الفطر یعنی انعام نہ دے نہ سبحان اللہ۔ جی میں دنیا دار راضی ہو کے نا آخر بس تیرے انعام دا دے یار تو میں راضی کیتا ہے، میں تینوں انعام دے رہی ہوں کہ آج رب دے انعام دا دیوان دا ٹائم ہے، سارے لوان دا ٹائم ہے، آپ سبحان اللہ۔ آج رب دے انعام دے دیوان دا دن ہے عید الفطر۔ اللہ اکبر نبی دے غلاموں اللہ کرے تے انشاءاللہ اللہ دے حکم دے مطابق آج دا دن بقایا زندگی اللہ دے حکم دے مطابق اللہ اکبر رات تیری گزری لیلۃ الجائزہ، آہا سبحان اللہ، انعام و اکرام والی رات، کرم والی رات، فضل والی رات، اور آج دا دن بھی فضیلت والا دن ہے۔ اس واسطے نبی دے غلاموں بندہ خوش نصیب ہے، اپنی قسمت تے ناز کرے، اپنی قسمت تے فخر کرے کہ جڑا بندہ رب کو راضی کر کے آیا ہے۔ کہہ دو سبحان اللہ۔ اللہ اکبر نبی دے عاشقوں نبی دے غلاموں توجہ فرماؤ، توجہ فرماؤ، اس بندے واسطے آج عید دا دن نے، خوشی دا دن نے، آج انعام دے کرام دا دن، جس بندے نے اللہ نو بھی راضی کیتا ہے، سونے رسول اللہ نو بھی راضی کیتا ہے، اللہ دا بھی آنکھا منے، رسول اللہ دی فرما برداری کیتی ہے، خدا نو بھی راضی کیتا ہے، نال مصطفیٰ نو بھی راضی کیتا ہے۔ ان نبی دے غلاموں آج اللہ فرمائیں دے حضرت سیدنا عبداللہ ابن عباس آپ راوی آپ فرما دے سونے نبی فرمایا جان بندے محنت کر کے عبادات کر کے لیلۃ القدر نو جا کے عبادتاں تے ریاضتاں تے زہد تے تقوی اختیار کر کے عید الفطر دا دن آنا ہے، اللہ فرمائندا ہے او میرے بندے او میرے بندے میں تہاڈا پیدا کرنے والا خالق اعلان کر رہی ہوں، مالک اعلان کر رہی ہوں، تہاڈا پالن والا رب اعلان کر رہی ہوں، اج منگو تساں منگدے جاؤ میں رب تہانوں عطا کردا جاواں۔ اللہ اکبر نبی دے غلاموں نبی دے عاشقوں اس بندے واسطے کیڑی خوش نصیبی جڑا اللہ نے راضی کر کے آ گئی ہے۔ حضرت عبداللہ ابن عباس فرماندے نے سونے نبی فرمایا او دے واسطے عید سعید خوش نصیبی ہے، اللہ اکبر کبیرہ۔ حضرت عمر سائیں زارو قطار روندے بیٹھے رو رہے ہیں، کسی نے پوچھنا کہ دسی ہم تو روندے کیوں، غمگین کیوں یا خلیفۃ المسلمین، مجھے کیوں؟ آپ نے فرمایا اج وعید دا دن بھی ہے، اج عید دا دن بھی ہے۔ فرمایا سائیں او کیویں؟ فرمایا عید انہاں واسطے ہے جڑے اللہ نو راضی کیتی بیٹھے
واسطے انہاں دے رب دا نام ہوئے تے وعید انہاں واسطے جڑے نافرمانیاں کر کے اللہ کو ناراض کر کے آئے نہ ہو انہاں دے واسطے وعید دا دن ہے حضرت سیدنا علی المرتضی کہہ دو سبحان اللہ حضرت سیدنا علی المرتضی شیر خدا حیدر قرار اسد اللہ الغالب رضی اللہ تعالی عنہ عید دن زر قطار روتے بیٹھن غمگین مجھے لوگ عیدی ملن واسطے آئیں مبارک لے منائیں تے زر قطار نیل مگدے بہن اے ہو علی جن بار میرے نبی فرمایا میں المدہ شہرہ علی اس دا دروازہ ہے میں حکمت دا گھر علی اس دا دروازہ ہے اے او علی فرمایا جن میں مولا خدا علی مولا ذوق اللہ کو سبحان اللہ فرمایا جس دا میں مولا اس دا علی مولا علی زر قطار رو رہے اصل لگنے پہل پوچھا کہ دسائیں روندے کیوں آپ نے فرمایا کہ لوگوں جس بندے نے اللہ نو راضی کر لیا ہے جس بندے نے رب رحمان نو منا لیے جس بندے نے خالق نو منا لیے جس بندے نے جبار قہار رب نو منا لیا ہے او دے واسطے تے خوش نصیبی ہے پتہ ہے اللہ سارے تے راضی ہے یا کوئی میاں جنت دے وارث جنت دے مالکن رو رہے اس واسطے نبی دے غلاماں پر سارے دی محبت دے اندر آکے آدھے نے سکون آسر مٹھے مدنی ساڑھے ہاتھ تے کرام ہزار تھی سر صدیق عمر عثمان علی ساڑھے حامی چارے یار تھی سر اسی کہار دی گرمی وچ معاشر دے انہوں جلوہ گر سرکار تھی سر جن تابش سیرے پڑھتے ہیں او دے لب حسن میرے پار تھی سر ذوق اللہ کو سبحان اللہ